اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ مولانا العظیم۔ معززین سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی عظیم محفل سرکار دے ذکر پاک دی محفل ہے۔ سرکار دے جشن دے حوالے نال پنڈال سجایا گیا۔ انجمن غلامان مصطفیٰ میلاد کمیٹی دے زیر اہتمام غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کمیٹی دے تعاون دے نال این سونی محفل دا انعقاد کیتا گئے تو حقو سرکار دے جشن دا کانٹھا دے کے صدایا گئے۔ جتنے کانٹھی آئیو سرکار دے جشن دے اندر میں ساریاں کو مبارک بات پیش کرنا چاہنا، اور خاص کر سکھانی برادری اور اعلانی برادری تمام جنہیں کوشش کاوش کی تھی، اللہ تمام دی کوشش کاوش اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ جتنے آئیو جتو سفر کر کے آئیو خالق کائنات تو آونا باونا سننا اپنی بارگاہ قبول فرماوے۔ اللہ تو ہارے سارے مال جان ایمان کاروباری زندگی دے اندر اولاد دے اندر گھر دے اندر اللہ برکتاں رحمتاں دا نزول فرماوے۔ صدقہ پنجتن پاک دا، صدقہ صحب مزار دا۔ اللہ بیمارہ کو صحت دے گئے۔ اگر کوئی محفل بیمار ٹور کے آئے بیٹھن سرکار دے ذکر میرا مولا زہرا دے بابے دا واسطہ ہی، شہنشاہ پیر سید فتح شیر دا واسطہ ہی انہاں کو صحت کاملہ عطا فرما۔ ساریاں دے میں سمیت اللہ ساریاں دے دکھ دور فرماوے۔ بس اتنا ٹائم نہیں، حاضری مقصود ہے۔ ایک نعرہ سناؤ تو میں حاضری پیش کراں۔ نعرہ تکبیر۔ نہیں کیڑا وڈا مجمع ہے۔ پہلا نعرہ سور نال سناؤ، چاہ سور نال پیچھے اکھلا کریں دے آوائے تو آپ کو کئی گال ناک سو سنا ہی آسن۔ پہلا نعرہ ہی تھا کو پٹڑی تے چار چھوڑ جائیں دے ہاتھ ٹھیک ان تے سدھے ہاتھ ہیں۔ انشاءاللہ انہاں کو فالج نہ تھی وے، ایک کہیں غیر دے محتاج نہ تھی وے، ہک کے در دے سوا ہاتھ چاہ کے نعرہ تکبیر، واہ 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 واہ، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری، جشن میلاد مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ بڑی مہربانی یہ نعرہ ضرور لایا کر، تاجدار ختم نبوت دا، کیونکہ میرا نبی آخری نبی ہے، تو بعد کوئی نبی نہیں آونا۔ سارے رل کے درود پاک پڑھو چاہ حضور دی ذات تے۔ لگے نین آلہ نگاہ بن دی گئی ہے، بڑی مہربانی جناب، لگے نین آلہ نگاہ بن دی گئی ہے، مومن دے کیتے پناہ بن دی گئی ہے، قدم جیڑی جاتے لگے مصطفیٰ دے، جنت تو آلہ و جاہ بن دی گئی ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی جناب دے ایویں حق بن دے سنن دا، جنت تو آلہ او جاہ بن دی گئی ہے۔ علی ولیاں دا بادشاہ ہے، علی ولیاں دا بادشاہ ہے، علی وزبر زمانہ زیرے، اے یزید بھاویں ہزارہ ہومن، علی دا ہکو حسین ڈھیرے۔ واہ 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 واہ، علی دا ہکو حسین ڈھیرے۔ حقیقت دسینا تو تحقیق کر گھن، کدیں کو جی جاتے ولی کہیں نہیں رہندا، یا کعبہ ٹھکانا یا مومن دے ہاں وچ، وہ منافق دے دل وچ علی کہیں نہیں رہندا۔ نعرہ حیدری، نبی دا پیارا چمن نظر دے، زمانے اندر امن نظر دے، جڑا زیارت دا شوق تھی وے قرآن پردہ حسن نظر دے۔ حسین جیسا نواب کوئی نہیں، اندے محب تے عذاب کوئی نہیں، حسین جیندہ عظیم پتر امات پیو دا جواب،
اور ہک روبئی اپنے عقیدے دی کہ کیتے جائیں دیدار نبی دے بن گئے او حبدار نبی دے ستے پے سرکار دے رلے سچے پکے یار نبی دے بڑی مہربانی محبت نال والوی سارے حضرات اچھا درود پڑھو جا سونے دی ذات تے کوئی زبان خالی نہ ہوئے جے کو نہ آوے تا نال والے بندے کان پوچھ کے پڑھ دا آوے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ آؤ سناواں کملی والے دے جشن دا سہرا ہائے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے کر رب دے شکر ادا میلاد دا چن چڑھے آئے کر رب دے شکر ادا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے لاجپال دی آمد تھئی ہے لاجپال دی آمد تھئی ہے لاجپال دی آمد تھئی ہے رب کل کائنات سجئی ہے رب کل کائنات سجئی ہے تو ہی گلیاں بازار سجا میلاد دا چن چڑھے آئے تو ہی گلیاں بازار سجا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے محبوب دی بکھری شان ہے محبوب دی بکھری شان ہے جیدی شان چکل قرآن ہے جیدی شان چکل قرآن ہے جیدی شان چکل قرآن ہے راج راج قرآن سنا میلاد دا چن چڑھے آئے راج راج قرآن سنا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے کر رب دے شکر ادا میلاد دا چن چڑھے آئے عرض کریاں کائنات سرکار آئے میرا نبی ٹرے اللہ قسمہ چاوے زلفے واللیل سجاوے اللہ قسمہ چاوے مزمل دی کملی پاوے اللہ قسمہ چاوے مکے دی گلی ہوئے زہرہ دا بابا ٹرے اللہ قسمہ چاوے وال میں کیوں نہ آکھام مازاگ دا کجلا پاکے مازاگ دا کجلا پاکے تاہا دا تاج چھکا کے تاہا دا تاج چھکا کے ڈٹھا جائے گئے دل لٹوا میلاد دا چن چڑھے آئے ڈٹھا جائے گئے دل لٹوا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے سرکار دے جشن منا میلاد دا چن چڑھے آئے پیا ہر کوئی عید کرے دے پیا ہر کوئی عید کرے دے سرکار دے جشن منے دے سرکار دے جشن منے دے سرکار دے جشن منے دے تمہیں حاضر کلام کچا میلاد دا چن چڑھے آئے واہ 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 زور نہ لاکھو چا سبحان اللہ شالا وزیرہ ایک کلام جنہ میں پڑھے میرے اپنے وسیب دے خوبصورت شاعر
جناب بھائی زوار سلیمان حاضر اللہ دی کلم وچ برکتاں عطا فرماوے تے ہن تے کل سندا پیا میں نکڑا جیاں 0/0 شاعر ہاں ہن اپنی لکھی ہوئی نعت تے کل سندا پیا سرکار دے شان دی آؤ توجہ ہائے دل نال میرا پیغام سنو او کیڑا پیغام توجہ ایشے سناوا دل نال میرا پیغام سنو دل نال میرا پیغام سنو دل نال میرا پیغام سنو سب مومن خاص تے عام سنو جڑا سونا جگ تے آیا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے دل نال میرا پیغام سنو سب مومن خاص تے عام سنو جگہ سونا جگ تے آیا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے ہائی جھولی آمندی مطلب دا ویڑا ہے چاہے رات نبی صحیح ہے کیا دور اندھیرا ہے ہائی جھولی آمندی مطلب دا ویڑا ہے جائے رات نبی صحیح ہے کیا دور اندھیرا ہے الہورا سے رے گاندیا ہے الہورا سے رے گاندیا ہے پیام نہ دے کر لاندیا ہے کائنات دائے سرمایا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے کو پکھے جھلیندہ ودے تے ایک خوشبو ودا لیندے ایک غریب بندے تے جھانگی چو آیا ودے وہ 5 داتا بال ہی نہیں گھندہ این غریب دی امداد نال کیتی آسو اللہ تیرے رزق کی برکت پاوے سرکار دے ذکر جودت ہے کو دعا کریں دا راسی شالا وزیر آؤ توجہ دل نال میرا پیغام سنو سب مومن خاص تے عام سنو جڑا سونا جگ تے آیا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے کونین دیوالی دا قرآن قصیدہ ہے خود ذاکر رب اکبر سلطان نبی دا ہے کونین دیوالی دا قرآن قصیدہ ہے خود ذاکر رب اکبر سلطان نبی دا ہے جد صدقے کل کائنات بنی جد صدقے کل کائنات بنی جد صدقے کل کائنات بنی انجیل زبور تورات بنی جد عیسیٰ ذکر سنایا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے دل نال میرا پیغام سنو سب مومن خاص تے عام سنو جڑا سونا جگ تے آیا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے خوشیاں دا مہینہ ہے عید زمانے دی کائنات تے آمد ہے حسنین دے نانے رے خوشیاں دا مہینہ ہے عید زمانے دی کائنات تے آمد ہے حسنین دے نانے دے جد عرش فرش شاہی جد عرش فرش شاہی جد عرش فرش شاہی ہوں دی نات فرید سنائی جدہ کل کائنات تے سایا ہے ادھر رب میلاد منایا ہے ادھر رب میلاد منایا ہے جڑا مالک ہے کل دنیا دا
کے کل دنیا دا تے رحمان پیارا لگ دے آیا بن کے نا تو محمد دی او قرآن پیارا لگ دے دار دے تے ایدار چکائیں تو خوشیاں دا او سامان پیارا لگ دے باسرا مش ساکو او نبیاں دا او سلطان پیارا لگ دے بھاویں رات ہوئے بھاویں ڈی ہوئے اڑدے بانے ایک دعا منگی کر کیڑی دعا شیر سناوا لگا یا دعا منگی کر یا خالق ارزاں سن سارا یا خالق ارزاں سن سارا تے سہارا دے لال دا واسطہ ہے واسطہ سائن دی چادر دا تے اصغر لجپال دا واسطہ ہے واسطہ ہے وچ محشر دے ساڈی لاج رکھے اوے مدنی دیال دا واسطہ ہے بڑی مہربانی اچھا میرا بھیرا بیٹھے انہوں کا نظر وہ آدھا پہ ولا چا سنوائی ہو سناوا چا ولا اللہ کیڑا مجمع آنکھو جا سبحان اللہ شالا وزیر آؤ اڑدے بانے سمدے ایک دعا منگی کرو کیڑی دعا آؤ سناوا لگا یا خالق ارزاں سن سارا یا خالق ارزاں سوڑو ساجا تے سہارا دے لتا واسطہ ہے واسطہ سائن دی چادر دا تے اصغر لجپال دا واسطہ ہے پیار جا قسماں تائیں چاہیاں پیار جا قسماں تائیں چاہیاں تے اودے حسان جمال دا واسطہ ہے
معاشر دے ساڈی لاج رکھے اوے مدنی دی آل دا واسطہ ہے دل نال منا پیغام سنو میں تارے علاقے دا نیاز مننا اتھی تارے قدمہ چراہنا نال کہ تاری محبت تو سن دے پائے والا تو سلامت رکھے انشاءاللہ انقریب میرے مسلک دے عظیم صلاح خان جنہاں کو اللہ نے بڑی عزت عطا کو عطا فرمائی ہے عالمی شہرت یافتہ جناب برادرم قبلہ حاکم علی حاکم صاحب احمد علی حاکم صاحب او تشریف ہنا سے انہاں دا وقت ناتیہ کلام سن سوتے وقت انشاءاللہ دل خوش تھی سی تے میرے بعد انشاءاللہ ثنا خان مصطفیٰ جناب بھائی محمد شعیب نظامی صاحب او تشریف ہنا سے اور تارے سارے علاقے دے بہترین ثنا خان شاعر اہل سنت فخر اہل سنت جناب قبلہ زوار سلیمان حاضر صاحب سارے بعد انہوں دی حاضری ہو سی اے محفل چل دی راسی انشاءاللہ اللہ تعالیٰ کو سکھ سیت نہ رکھے آکھو آمین بڑی مہربانی جناب اما حلیمہ دی شان دے اندر حکم تھا میں ایک دو شعر سناون لگا عرب شریف دے اندر میلہ لگا عورتاں بھی گئیاں مرد بھی گئے عورتاں کیوں گئیاں بچیاں کو چاہ کے راہب اتھا آوے ایک دم کر رہا آکو دم بچیاں کو کراون واسطے عورتاں ہر سال عرب شریف والے میلے دے بھی شرکت کرینا عورتاں پہنچ گئیاں ان راہب نے اٹھی کے تقریر کی تھی مارکا کائنات تے ہی آخری نبی آونا لے انہاں دا ظہور تھی وانا لے یا ہو گئے جتھاں تاکو نظرے تساں دیکھ گنو تاکو پتہ لگ ونجے تاں توبہ نعوذ باللہ تساں کو قتل کر چھوڑنے یہ تقریر کر کے والوں دم شروع کیتا دم ایک بہانہ ہا وہ ہر بچیاں دے چہرے دے دہا ہر بال دے چہرے متا انہ بالا چو او بال آ نہ ونجے جڑا نبی بننے آکو جے کو خدا رکھے او کو کون چکھے سبحان اللہ جہندہ محافظ خود خدا ہوئے آکو سرکار آ گئے اون سال اما حلیمہ نبی کو چاہ کے اون میلے دے اندر شرکت کی تھی تے دم کریں دا آیا پوچھو اس کوئی رائے تا نہیں گیا انہاں کیا بس ہکا حلیمہ پاک رائے گئی ہے بڑا سونا بال چاہی ودی ہے آکھن لگا آؤ گھیناؤ حلیمہ سین فرمایا میں دم نہیں کراونا پوچھو کیوں نہیں کراونا آپ نے فرمایا میری مرضی آدھے کوشش کرن لگے بے بال چھکن دی میں دیکھ گھنا حلیمہ پاک نے بے نیازی بارگاہ کر کے عرض کی تھی مولا تیرے سوا میرا کوئی نہیں اللہ نے بجلی سٹی آسمان تو او نامراد راہب سر کے سوا تھی گیا دائیاں ڈٹھا نا جرا نال ہائن تیف دیاں آکھا لگیاں حلیمہ ہونی تھا نہیں کھڑنا جڑی گال دائیاں کی تھی شیر سناون لگا ہائے حلیمہ چاہ کے گھر گھنون نانا چھیکے آگچا سبحان اللہ شالا وزیراؤ او دائیاں دن حلیمہ چاہ کے گھر گھنون حلیمہ چاہ کے گھر گھنون متا کہے دی نظر پوے حلیمہ چاہ کے گھر گھنون متا کہے دی نظر پوے تے دے گھر دی زینت ہے تے دے گھر دی زینت ہے نہیں تے کوئی اثر پوے حلیمہ چاہ کے گھر گھنون بتا کہے دی نظر پوے حلیمہ چاہ کے گھر گھنون آیا کیا حلیمہ چنادا یاد ٹھارا ہے اے پل وچے سڑ سوا تھی گئے چنادا یاد ٹھارا ہے اے پل وچے سڑ سوا تھی گئے اے پل وچے سڑ سوا تھی گئے اکھن دایا لکائی کو اکھن دایا لکائی کو بتا کہے تو خبر پوے حلیمہ چاہ
के घर के नवन मता कहे दी नजर पोवे हलीमा चा के घर के नवन आया टुरिया तैफ वाल रस्ते दे अंदर कयाम की था आखे आ हलीमा बाल लिखा था सही साकू केरिया शाना वाले अम्मा हलीमा नबी को चा के नेड़े ले आई दाया ने निठा चेहरे ते दीद पई ते आंख खड़ गई देख के आदन हलीमा चले वे निराले न इदा सोया अदावा है चले वे निराले न इदा सोया अदावा है इदा सोया अदावा है एडा सोन है नहीं आँख टिक दे एडा सोन है नहीं आँख टिक दे ना डल सारा जिगर पोवे हलीमा जाके घर के नवन मता कहे दी नजर पोवे ना दाया दे अंदर एक दाई आई जनना खौलाए मक्के चुनू बाल अमीर घर दे चाय आई जना सवेर थइए तय पहुंचियन सवेर सवेर नाल दुहाए बाला को चा के खौला हलीमा दे घर आई आके आदि हलीमा मैं मक्के चुडू लाल चाया अमीर घर दे तू गरीब है तो कोई नाम ढेर मिलसी ई में चा करूं एडू घिंचा ओ ही की ना दे बदले दे चा हलीमा सैन फरमाया खौला हलीमा आखिया खौला एडू क्या है न जहां सारा हलीमा आखिया खौला एडू क्या है न जहां सारा एडू क्या है न जहां सारा एक ढेरे खुदाई तो एक ढेरे खुदाई तो जिगर ते को कदर पोवे हलीमा जाके घर के नवन मता कहे दी नजर पोवे सहरा दे बाबे दा मिंबर है सामने अल्लाह दे वली दा दरबार है मैं कदे नहीं आखिया मैं कहीं को कदे नहीं आखिया लोग वदे आदन केड़ी गल शेर सुनावन लगा वदे आदन फरीद अज कल वदा उदे दे हवावा विच वदे आदन फरीद अज कल वदा उदे दे हवावा विच वदा उदे दे हवावा विच कसम रब दी मैं कुछ भी नहीं कसम रब दी मैं कुछ भी नहीं ए मिल सोने दा दर पोवे हलीमा चाके घर के नवन मता कहे दी नजर पोवे एक शेर बिया सुनावा ते वाल अली दा शेरा सुनावा बस टाइम जरा दिता गए भाई तुसा 9:15 तक हाजिरी देवनी है ते बाकी रह गए 5 मिनट तवज्जो है जना बस एक शेर बिया सुनावन लगा सरकार दी शान दा ते एक कसीदा मौलाए कायनात दी शान दे अंदर हाजिरी मुकम्मल अल्लाह तुहाडी सारी हाजिरी कबूल फरमावे उच्चा दरूद पढ़ो जा नबी दी जात अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह वस्सलामु अलैका या हबीबल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी इंशाअल्लाह वज़े रहो मेरे नबी दा जोड़ कोई नहीं आखो बेशक अल्लाह बनाया भी कोई नहीं सोने को बना के अल्लाह ने कलम भी तरोड़ छोड़ा आहा हाय जोड़ कोई नहीं मेरा काफी है जोड़ तवज्जो फरमाओ सो आओ तवज्जो जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं आ तू झोली झल इधर ते आ तू झोली झल इधर ते सही दे दर ते थोड़ कोई नहीं जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं जोड़ कोई नहीं नबी दा कोई जोड़ कोई नहीं आशिक सही दे जशन शान मने दे घर विच सही दे
پکے دے عاشق سید جشان منے دے ہر وچ سید لنگار پکے دے جیڑا جشان تے فتح پہ لے دے جیڑا جشان تے فتح پہ لے دے جیڑا جشان تے فتح پہ لے دے او دی ساکو لوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں نبی دا کوئی جوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں نبی دا کوئی جوڑ کوئی نہیں آ تو جھولی جھلی در تے سید در تے تھوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں نبی دا کوئی جوڑ کوئی نہیں قد جاکم رب فرمایا وچ قرآن دے صاف آیا قد جاکم رب فرمایا وچ قرآن دے صاف آیا نہ کر پیس تو نور بشر دی نہ کر پیس تو نور بشر دی نہ کر پیس تو نور بشر دی گل تو چھوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں نبی دا کوئی جوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں نبی دا کوئی جوڑ کوئی نہیں آ تو جھولی جھلی در تے سید در تے تھوڑ کوئی نہیں جوڑ جوڑ تو ہاڑا کوئی نہیں شالا بس دے رہو اللہ تاکو دارائن دیاں ساتاں نصیب فرماوے آؤ مولا کائنات دی شام دے اندر ایک شیر ایک دو شیر بس والحاضری مکمل نعرہ علی دا ای سنا جی میں حلالی موالی سنے نعرہ حیدری نہیں تھوڑی جی سور ودھا چا کیونکہ تساں جتھا مکیس ہوتے میں اتھا ہی سور رکھنی ہے نعرہ حیدری جدان دا نام علی دا لباں تے آیا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے نصیب سعادت دادا نصیب سعادت دادا اے جگمگایا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے موالیاں دیے محفل علی علی ہوئے موالیاں دیے محفل علی علی ہوئے ذکر علی دا عبادت ذکر علی دا عبادت نبی دسایا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے جدان دا نام علی دا لباں تے آیا ہے جنہا میں قصیدہ سناونا ہاں ہی خوشیر اوہ سنے نہ پیا توجہ چلو سنتی ہے قصیدہ کھول کھڑے تے کو میں ایک شیر سنا چھوڑے تے بالوی کنارہ سنا تے میں تے سناوا قصیدہ ایک شیر مولا علی دا نعرہ حیدری آئے پیری علی دا لکھی قصیدہ مومنہ کو سنواونا ہے پیر علی دا لکھی قصیدہ مومنہ کو سنواونا ہے پیر علی دا لکھی قصیدہ مومنہ کو سنواونا ہے پیر علی دا لکھی قصیدہ مومنہ کو سنواونا ہے کوئی پیا رو کے رکنا کوئی نہیں جشن علی دمناونا ہے کوئی حیدری کے رکنا کوئی نہیں
جشن علی دا مناونا ہے تیرا رجب آئی بی بی فاطمہ بنت اسد کعبے دا طواف پئی کر دی ہے بچے دی آمد دا ٹائم ہویا عرض کی تھی مولا تیرا پاک گھر ہے کلی عورتاں کیڑے پاسے جاواں غائب تو آواز آئی نہ گھبرا تو ماں ہے دردی رستا خوب بڑھایا ہے نا گھبرا تو ماں ہے دردی رستا خوب بڑھایا ہے شک تھی گئی ایک کندھ کا بھیدی رب دا حمد علایا ہے شک تھی گئی ایک کندھ کا بھیدی رب دا حمد علایا ہے پیر علی دا لکھے قصیدہ مومنہ کو سنواونا ہے ٹائم کو نہیں ڈاکٹر صاحب ٹائم کو دے دا کھانا میں نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری چلو محبت واری سے رکھی تھے رکھ دے ہوئے میں چلو ہی شیر بھی آبا سنا تھا ہی تو سنا ہی کھنا نا ہون اگو چل دے پائیں اگلا شیر سنا تھا بیا سبحان اللہ آئے جدہ دا نام علی دا لبھاتے آیا ہے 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 نصیب نصیب سعادت دادا اے جگمگایا ہے جدہ دا نام علی دا واہ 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 شالا وزیر آؤ کوفے دا بازار ہے کوفے دا بازار ہے میرے امام کوفے دی منڈی چیک کرن واسطے آئے توجہ فرمائے چیک کرن واسطے مطا کوئی گھاٹ تو لینا بیٹھا ہوئے مطا کوئی ملاوٹ کی تھی بیٹھا ہوئے امام جو آئے آکو کوفے دی منڈی چاہے نال کمبارے کوفے دی منڈی ساری چیک کی تھی تے ایک دکان دے سامنے گئے تے ان دے اتے سر فریض لکھیا کھڑا نا دکان دا وہ دکان کہیں دی آئی میسم بن یحییٰ تیمار مولا کائنات کھڑ گیا آپ نے فرمایا کمبر میرا غلام آج کوئی نہیں بندے دکان خیر ہے عرض کی تھی سونا بیمار ہے میرے امام نے فرمایا کمبر ون چابی گھنا آجوں دی دکان تے خود علی باندھے چابی آ گئی دکان کھل گئی مولا کائنات بہ گئے تے عوام دا رش ہو گیا جی میں سارے ملک پاکستان دا کوئی صدر آوے یا وزیر اعظم آوے تے عوام دا ہجوم ہوندے آپ امام جو ہیں آپ جنا کوفے دے بازار وچ بیٹھے تے میسم دی دکان تے کائنات کٹھی ہو گئی تے وال ان دی دکان تے فٹو فٹ کھجور وکن لگ گئی آپ نے فرمایا کمبر جیڑا بندہ کھجور گھنن آوے میں کو کئی گال نہیں کرنی میں کو ڈسٹرب نہیں کرنا نو ٹینشن نو رولا علی مولا آگ چا نعرہ حیدری میں کو کئی گال نہیں آکھنی ریٹ لسٹ لگی کھڑی ہے جیڑا آوے پردہ بنجے پیسے رکھدہ بنجے چاہنا آکو کوفے دے بازار دے اندر ہی کو بندہ ہا جیڑا روز گھر آلی نال جھیڑا لیندہ آدھا علی علی کرنا چھوڑے وہ کو پتہ لگے تکھے تکھے آئے ڈٹھے سے مولا کائنات آج موقع مل گئے دے دے کو نہیں بیٹھے کھوٹے پیسے چاہے کھنجور دا تھیلا بھریں دا گھر گھن گئے گھر علی کو آدھے روز علی علی کریں دیا میں لائیں دا وہاں کے کیا کیتے ہی آہے ہے اگر علی سے ہی بیٹھے ہیں دکان میسم دیتے پیسے رکھا ہیں کھوٹے کھنجور چاہیں وہاں کے دکھا تا صحیح کیڑی کھنجور ہے سٹی ایسی میں اگوں جیڑا دانا چاہمن ویج کیڑے کھاوان دی کوئی نہیں
آکھو گھرالی کو موقع ملے گھرالی نے ڈٹھا تے دیکھے آکھے میں آدھی حامی علی دا مقام آلہ ہے میں آدھی حامی علی دا بڑی بڑی آلہ ہے میں آدھی حامی علی دا مقام آلہ ہے بغض حامی علی دا بغض حامی علی دا سلا بچایا ہے جدانا بس آخری شیر کھاون دیکھو نہیں میں تو آگن پوچھ دا فتح شیر آلے ہو جیرا بندہ گھر لے کو شرم شار تھی وے اون دا کیا حال ہونے آدھے میں بڑی غلطی کیتی ہے توبہ ہے وہ پنڈ چاہ کے ولا ٹور پہ علی دی بارگاہ چھائیں صحیح دوجہ دا کھے سے ایسی پنڈ بھی چیندے بیٹھے ہو ساری کھاون دی کوئی نہیں کیڑیاں آلی ہے صحیح فرمائے کتوں چاہ گئے میں تو نہ بیٹھا بھی چیندہ کیڑیاں آلی اٹھاؤں تو چاہ گیا صحیح آپ نے فرمایا چیک کر واہ تیری سبحان اللہ واہ واہ چیک کر وہ چاوے دانا ٹھیک شیشے آلی کر بیا چیز بیا 5 دانے 5 تندہ صدقہ چیک کیتے وہ سارے ٹھیک ٹھاک آدھے سونا چاہتا ہی کھاؤں گیا تو میری تو کھامن دی نہیں صحیح فرمایا اچھا بچہ دین واسطے ہو سی سنا مجھے شیر آپ نے فرمایا تیری کیڑیاں لیے ہاں سونا کھامن دی کوئی نہیں میرے پیر علی نے فرمایا تول علم علی دا اجانی نہیں سوچا ہاتھ چاچا اجانی نہیں سوچا تول علم علی دا اجانی نہیں سوچا حلالی نہیں کرے دے حلالی نہیں کرے دے تکور سایا ہے جناد نام علی دا لبھاتے آیا ہے جناد نام ہکو بان سناوان لگا بڑی مہربانی حسین دا لبائے کہ یا حسین میں چشتیاں تے حسینیاں آؤ توجہ ہکو بان سناوان لگا مولا حسین دا مک گئی کربلا مک گئے سین دے آنکھوں پھرا پھتریجے ہکو بچہ ٹھبائے کربلا تے زین تو زمین تے آئے شیر سناون لگا لتا زخمی ٹھیک ہے پیو اکبر دا لتا زخمی ٹھیک ہے کربل دے میدان تے ہر لاشیوں تے الحمد پڑھے تھا نوری کل حیران جھکے کمر گئی جداں غازی تری ہے جھکے کمر جدا چان اصغر شاد فن کیتا آیا کربل خود رحمان اللہ میری حاضری کو شرف قبول عطا فرماوے دربار شریف تے امن والے ہو اللہ تارے گھراں کو سلامت رکھے
اللہ ہر رخ تو محفوظ فرماوے ہن تارے سامنے شاعر اہل سنت شاعر انقلاب میرے برادر اصغر جناب قبلہ زوار سلیمان حاضر صاحب تشریف گھنانن اپنے سونے تے من مونے انداز دے اندر آقا دا ذکر کرے سن تارے سارے ایمان تازہ کرے سن ایک نعرہ سنا چا نعرہ تکبیر ایک گھر دے ہیں نا ایک گھر دے ہیں رہا رکھی بیٹھے نعرہ ہی میں سنی جی میں تائیں سنائے کیڑا مجمع ہے انہوں او مسجد دی کان تک تے انہوں ماشاء دربار شریف تک تے انہوں او نعرہ سناوے آتا سبحان اللہ تیری آواز مدینے ونیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ